اللہ رسول نو یاد کر کے اہل بزم نو پیش سلام کرساں، نال عجزی ادب احترامی اندر نظر تساں دی اپنا کلام کرساں۔ سننا غور دے نال حضرات سارے، تساں اگے میں عرض غلام کرساں، اللہ کرے قبول نجیب سائیاں، اج دی محفل حضور دے نام کرساں، اج دی محفل حضور دے نام کرساں۔ جھوٹا دعویٰ نبوت دا کرے جڑا، سر اس دا تن تو جدا کرساں، کسے قیمت نہ کسے دی گل سندا، راضی نبی تے راضی خدا کرساں۔ پہرے دار میں بن کے ہر ویلے امتی ہون دا حق ادا کرساں، خاطر دین اسلام نجیب سائیاں، جان و مال اولاد فدا کرساں، جان و مال اولاد فدا کرساں۔ تاجداری ختم نبوت زندہ باد، زندہ باد۔